الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر کہا دوستوں نے یہ دفن کے وقت کہا دوستوں نے یہ دفن کے وقت ہم کیوں کر یہاں کا
قبر تک تو ہم نے تعظیم کر دی، آگے آپ کے اعمال جانیں۔ سامعین گرامی قدر، دنیا دی زندگی اور ادا سارا ساز و سامان عارضی، فانی اور ختم ہونے والا ہے۔ انسان 24 گھنٹے جنوں کمان دی، بنان دی اور جوڑن دی فکر چ لگے ہے۔ اللہ رسول نو دین اسلام دے احکام نو، نماز روزہ ذکر اذکار نو بھول کے جس دنیا دے پیچھے رات دن ایک کیتا ہوا ہے، بھائیو اے دنیا کسی دی وفا نہیں کردی۔ دنیا اور دنیا دی ہر چیز جویں فانی اور زوال پذیر ہے، فنا اور ختم ہون والی ہے، ایویں دنیا اور دنیا دی ہر چیز ہر ایک نل بے وفائی بھی کرنے والی۔ ایک بندہ زندگی بھر تگو دو کردہ، محنت کردہ، کوشش کردہ، سردیاں دی ٹھٹھر دیاں راتاں دی پرواہ نہ کردیا ہویا، گرمی دی شدت دا مقابلہ کردیا ہویا، جس دنیا نو جوڑ دے، بینک بیلنس بناندا ہے، مربع زمیناں، کارخانے، فیکٹریاں، کوٹھیاں، بلڈنگاں دا مالک بندا ہے، اور جنہ دی وجہ تو دنیا چ بڑی ٹھاٹ باٹ، شان و شوکت، روب اور دبدبا، تکبر اور فخر پھلیا نہیں سماندا۔ 1 2 10 نہیں بلکہ ہزاراں مثالاں نے۔ عام بندہ تے عام ہے نا، اتنے دنیا دے بڑے بڑے حکمران تے بڑے بڑے بادشاہ جنہ دی مشرق و مغرب تک حکومتاں چلیاں تے جنہ دے تکبر دا توتی بولدا سی، وہ بھی دنیا تو گئے نے تے پائی خالی ہاتھ گئے۔ لہذا دنیا اور دنیا دی ہر چیز جویں فنا اور برباد ہونے والی ہے، ایویں ہر ایک نال بے وفائی بھی کرنے والی ہے۔ تو آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے امتیو، دانش مند عقل مند انسان او ہے جو عارضی اور فنا ہونے والی چیز نو چھڈ کے تے مستقل اور ہمیشہ دی چیز، ہمیشہ دے کار نو حاصل کرنے کی کوشش کرتا ہے، او بندہ عقل مند اور شعور والا، دانش مندی والا ہے، او سمجھدار ہے۔ اللہ پاک سنو آخرت دی فکر نصیب فرمائے۔ اللہ فرما رہے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ لوگوں، دنیا اور دنیا دی ہر چیز عارضی تے فانی ہے، ایک وقت آئے گا یہ زمین بھی ختم ہو جائے گی، ایڈے بھاری بھرکم آسمان بھی ختم ہو جان گے، اے بڑے بڑے پہاڑ ریزہ ریزہ ہو جان گے، سمندراں دریاواں دے
پانیاں چ اگ لگ جائے گی، دنیا دا نظام برم درم ہو جائے گا، اور اے واسدیاں آبادیاں دے رہائشی لوگ گھبرا کے پریشان ہو کے جنگلاں وال دوڑ جان گے، اور جنگلاں دے درندے تے موزی جانور گھبرا کے شہراں آبادیاں وال آ جان گے، دنیا دا نظام برم درم ہو جائے گا۔ میرے بھائی ذرا خیال کرن دی گل ہے، سوچن دی گل ہے، قابل غور معاملات نے۔ دیکھو نا دنیا چ بڑے بڑے عظیم انسان آئے، آدم صفی اللہ کتھے نے، نوح نجی اللہ کتھے نے، ابراہیم خلیل اللہ کتھے نے، موسیٰ کلیم اللہ کتھے نے، داؤد سلیمان نبی کتھے نے، عیسیٰ روح اللہ کتھے نے، جناب محمد الرسول اللہ کتھے نے، صلی اللہ علیہ وسلم۔ اللہ اللہ، دنیا چ بڑے بڑے اچھے انسان آئے نے، بڑے ہی نیک صالح انسان آئے نے، ابو بکر صدیق جیسے، عمر فاروق جیسے، عثمان علی مرتضی جیسے، او بھی موت دا لقمہ بنے تے قبر دی ٹیری تے مٹی دا نشان بن گئے۔ ایویں دنیا چ بڑے بڑے برے بھی آئے نے، بہت برے، بڑے بڑے متکبر، کافر، فاسق، فاجر، اللہ دی حداں نو توڑن والے، نعوذ باللہ اپنے آپ نو رب کہن والے، او بھی دنیا چ آئے تے او بھی ختم ہو گئے۔ اللہ اکبر کبیران۔ کہاں سلیمان، کہاں سکندر، کہاں ہے جم اور کہاں ہے داران، وہ سب کے سب خاک کے تھے پتلے، بگاڑ ڈالے بنا بنا کر، مسافران راہ عدم کو، یہ کیسی نیند آ گئی الہی کہ جب کہ سوئے نہ پھر سے چونکے، کہ جب کہ سوئے نہ پھر سے چونکے، تھکے ہم ان کو جگا جگا کر۔ اویخ میرے ویر، ایک قبرستان، ایک قبراں دے نشان، ایک قبراں دی ٹیریاں، بڑے بڑے شہزادے تے بڑے بڑے حکمران تے بادشاہ، او بھی مٹی دا نشان بن گئے، قبر دی اندھیر کوٹھڑی تے چلے گئے۔ اے بھی نصیب دی گل ہے کہ بندے نو قبر مل جائے، 2 گز زمین دفن ہون واسطے مل جائے، آخری انجام بندے دا چنگا ہو جائے۔ اے بھی قسمت دی گل ہے۔ روز تسی جنازے اٹھ دے دیندے ہو، اعلان ہوندا ہے اج فلانا چودھری، فلانا سردار، فلانا عالم، حافظ، قاری، پیر، بزرگ، سید، فلانا ایم پی اے، ایم این اے، وزیر، مشیر آج جو فوت ہو گیا ہے، فلان دا بیٹا فلان فوت ہو گیا ہے، اج فلان دی بیوی فوت ہو گئی ہے، اج فلانیاں دی والدہ فوت ہو گئی ہے۔ میرے بھائی روز اعلان ہوندے نے، جنازے اٹھ دے نے، جنازے نو کندے بھی دتے جاندے نے، اپنے ہتھی جا کے قبر چ اتار دیو تے اتے مٹی پا کے دفن کر دیو تے پھر بھول جاندے ہو۔ اے منظر یاد رکھنا چاہیے، اے قبر، اے مٹی دے نشان، اے قبراں دی ٹیریاں میرے بھائی اے تے عبرت دا نشان نے۔ اللہ اللہ،
یہ تے عبرت دا نشان نے. کہن والے نے کہنا چل ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو. چل ویخ قبر دی وادی نو. ایک قبر کوئی معمولی جا نشان نہیں. مینوں یاد آیا حضرت عثمان کہو رضی اللہ تعالی عنہ عظیم نبی دے صحابی. کون عثمان؟ امیر المومنین عثمان. کون عثمان؟ خلیفۃ المسلمین عثمان. کون عثمان؟ جامع القرآن عثمان. کون عثمان؟ اللہ اللہ کامل الحیا والایمان عثمان. کون عثمان؟ نبی دی دو بیٹیاں دے شوہر عثمان. او عثمان جنوں نبی پاک نے ایک مرتبہ نہیں اکو مجلس دے اندر کم و بیش 8 مرتبہ جنت دی بشارت دیتی ہے. او عثمان رضی اللہ عنہ. او بھائیو جنہوں ایک موقع تے نہیں 20 موقع تے نبی پاک نے نام لے کے جنت دا پرمٹ تے ٹکٹ عطا کیتا ہے. او عثمان جامع ترمذی چ موجود ہے کہ آپ دے غلام ہانی وہ ایک دن نا کام پہ گیا لوڑ پئی تے دیکھیا کہ حضرت نظر نہیں آئے. کہندا ہے میں مدینے دے نواچ گلیاں چ لبدا ڈھونڈدا پھردا پھراندا نا چلدا چلدا پتہ لگیا کہ حضرت عثمان ادھروں باہر آبادی چوں نکلے نے. تے غلام ہانی کے اندر میں پیچھے جدو گیا نا تے چلدے چلدے قبرستان چ پہنچیا. اللہ اکبر اللہ اکبر. امیر المومنین خلیفۃ المسلمین حضرت عثمان رضی اللہ 44 لاکھ مربع میل دے حکمران. 44 لاکھ مربع میل دے بلا شرکت غیر حکمران. ہانی آندے نے میں حیران ہو گیا تے پریشان ہو گیا کہ ایک ٹٹھی جی قبر مٹی دا نشان تے حضرت عثمان بہ کے زارو قطار رو رہے نے. میں کافی دیر پیچھے کھڑا رہا. بالآخر میں عرض کی تھی حضرت جی تسی مٹی دی ڈھیری تے بہ کے روئی جاندے ہو. تواڈے کول پل صراط دا ذکر ہووے کدے اینا نہیں روئے. موت دا تذکرہ ہووے پھر بھی اینا نہیں روئے. اللہ اللہ جہنم حشر دا تذکرہ ہووے پھر بھی اینا نہیں روئے. اج تے تسی بے خودی ہو گئے ہو ایویں زارو قطار رو رہے ہو. تواڈی داڑھی مبارک آنسواں نال بھج چکی ہے. گل کی ہے ہانی آندے نے سمیت عثمان ینشد علی قبر ہی. ویکھیا تے حضرت عثمان نو سوال کیتا. حضرت اگو جواب دیندے نے آندے نے بھلیا سن کان کھول کے فَإِن تَنْجُ مِنْهَا تَنْجُ مِنْ ذِي عَظِیمَةٍ وَإِلَّا فَإِنِّي لَا أَخَالُكَ نَاجِيًا. کتنی پیاری فکر انگیز بات آپ نے بیان کی تھی. فرماندے نے اے ہانی نبی پاک نے فرمایا سی اللہ اللہ کہ قبر آخرت دی گھاٹیاں چوں پہلی گھاٹی ہے. جیڑا ایتھے کامیاب ہو گیا او دی آخرت کامیاب ہو گئی. جیڑا ایتھے ناکام ہو گیا او دی آخرت برباد ہو گئی. اللہ اکبر. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی عظیم مثال کہن والے نے کیا ایتھے تے اسی لوگاں نو اے بھی کہندا سنیا ایک بڈھا باپ ہے تے کمر چکی ہوئی ہے اللہ اللہ تے کبا ہو کے تردا. یا توجہ میری طرف
توجہ میری طرف، ایک بندہ کام کرے نا، باقی توجہ میرے وال رکھو. بابا بڈھا کبا ہو کے ترد تے جوان بیٹا موت دے منہ تے چلا گیا تے جدوں جنازہ اٹھد بیٹیاں رو رہیاں نے تے بڈھی ماں رو رہی ہے، نوجوان بیوی بھی ٹائی مار رہی ہے تے بیٹیاں بچے چار پائی نو چمٹ دے نے کہ ساڈے ابو نو کتھے لے چلے ہو. تے نوجوان بیوی اللہ اللہ بڑی پریشان ہے تے ماں بھی رو رہی ہے تے بڈھا باپ کی آندا ہے پترا تو جوانیاں چی تر گیا، واریاں تے میریاں سن پر تو جوانی چی تر چلے، میں تے اگے بڈھا ہویا لک کبا تو تے میرا لاکی توڑ چلے. لوگ کہندے نے اسی سننے ہاں میرے بھائی اے دنیا دا نظام ہے، اے دنیا دے گلستان وچ کوئی کلی مرجھا جاندی ہے تے کوئی پھول بندا، پتیاں کھل رہیاں نے، جوانی چ ٹین ٹوٹ جاندے نے، کوئی بڑھاپے نو پہنچ جاندے نے. سچ کیا کسے نے، چل ویکھ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڈ دنیا دے غم شادی نو، کو لا الہ الا اللہ. ایتھے کلے ہو گئے جوڑے نیم، کتے ماپیاں نے مکھ موڑے نیم، کئیاں ہتھیں پت وچھوڑے نیم، کو لا الہ الا اللہ. کتے بنے پت ہویا پت سہارا ماپیاں دا، پتر جم دے سہارا ہوندے نا، بنیا ہویا پت سہارا ماپیاں دا، اویو بنیا سبب سیاپیاں دا. ہن کیویں لنگے وقت کلاپیاں دا، کو لا الہ الا اللہ. میرے بھائی یہ تے آؤ چلی دا نظام ہے دنیا چ، چالو چلیے، کوئی اج جا رہا ہے کوئی کل جا رہا ہے. موضوع عرض کر رہے ہیں قبر دی پہلی رات، قبر دا حادثہ تے قبر دا اے خطرناک خوفناک منظر. قبر میرے بھائی دہشت دا مقام ہے، بڑی دہشت دا مقام ہے. قبر بڑی اندھیر نگری دا مقام ہے. قبر اللہ اللہ تنہائی دا مقام ہے. اوتھے کوئی غم خار نہیں ہوئے گا، اوتھے کوئی دلدار نہیں ہوئے گا، اوتھے بیوی بچے پرا رشتہ دار دوست سجن نہیں ہون گے. کلا ہی بندہ اس قبر دی اندھیر کوٹھڑی چ ہوئے گا. آج میرے بھائی موقع اگر اپنی قبر دے گھر نو روشن کرنا چاہندے ہو، اوتھے کندیلاں تے بڑے بڑے مرکزی بلب چلانا چاہندے ہو تے اج عمل کر لو، اچھائیاں کر لو، نماز دیاں پابندیاں کر لو، اللہ اللہ روزے زکات دی ادائیگی کریا کرو، اس نے سلوک کریا کرو، جائز نجائز دا خیال کریا کرو، حلال حرام دی تمیز کریا کرو. اللہ اللہ قبر روشن کرنا چاہندے ہو تے سود کولو بچ جاؤ، اللہ ظلم کولو بچ جاؤ، شرک تو بچ جاؤ، کفر اور شرک تو بچ جاؤ. میرے بھائی قبر دا منظر ہی بڑا عجیب ہے. آؤ ذرا عملی قبر دے حالات عرض کرام. ایک بندہ فوت ہویا نا، جنازہ پڑھیا گیا، جنازہ اٹھیا، اللہ اکبر اللہ اکبر، جنازہ اٹھیا، جا کے قبرستان چ دفن کیتا، اتے مٹی پائی، محبت پیار دا اظہار کیتا، دعاواں کیتیاں، الوداع کیتا. ہن رشتہ دار دوست سجن رشتہ دار بیلی عزیز و اقارب سارے واپس آ رہے ہیں.
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نقشہ بیان فرمایا زبان نبوت. اللہ اکبر. آپ فرماندے نے ان المیت اذا وضع فی قبرہ انہ لیسمع خفق نعالہم حین یولون مدبرین. جدوں قبر والے قبر سے دفن کر کے عزیز و اقارب دعا کر کے واپس جا رہے ہیں. اے باتاں بڑیاں فکر انگیز نے. قبر دی پہلی رات دا موضوع بڑا فکر انگیز ہے. گلاں دل دماغ تے میرے بھائی بزرگوں لکھ لینا. نبی پاک فرماندے نے جدوں رشتہ دار جا رہے ہوندے نے نال ہی اودوں ہی قبر والے نو زندہ کر دتا جاندا. اللہ دا حکم ہے. قبر والا زندہ ہوندا روح واپس لوٹ آندی ہے تے قبر والا اپنے کاناں نال سندا انہ لیسمع خفق نعالہم. اپنے پیراں نال جان والیاں دی آہٹ سندا تے سب تو پہلی گھبراہٹ اودے تے اے ہی ہوندی ہے. سجے دیندا مٹی مٹی, کھبے بھی مٹی, تھلے اتے بھی مٹی. چار چوفیرے نظر ماردا حیران پریشان ہو جاندا. آندا ہائے اللہ میرے ماپے بھی مینوں چھڈ گئے, میری قربان ہون والی بیوی بھی مینوں چھڈ گئی, میرے بیٹی بیٹے اولاد سجن رشتے دار سارے ہی مینوں چھڈ گئے نے. کلے ہی اندر کوٹھڑی اندر تے اپنے کناں نال ہی نہ یولون مدبرین. جان والے دے پیراں دی آہٹ نو سندا. اللہ اللہ حالے اے گھبراہٹ اودے تے چل رہی ہے, پریشان ہے, غم چ ڈوبیا ہوا ہے. اچانک ہی منظر بندا ہے انج سامنے جدھر او دا منہ ہے حد نگاہ تک ویکھدیاں پاویں کافر پاویں مسلمان او دی قبر سامنے حد نگاہ تک کھل جاندی ہے. اللہ اللہ تے کی ڈراونا منظر ویندا. دو فرشتے منکر تے نکیر عطاہم ملکان اسودان ازرقان. دو فرشتے بڑیاں ڈراؤنیاں شکلاں والے کالے سیاہ رنگ والے اللہ اللہ بھج دے دوڑ دے او دے ول آ رہے نے جویں اونوں ختم کر دین گے, مار دین گے, حملہ کر دین گے. نبی پاک فرماندے نے جدوں بندہ توجہ نال اونا شکلاں نو ویندا ڈراؤنیاں شکلاں سیاہ تے بھیانک شکلاں اللہ اللہ تے او دی حیرانگی تے ڈر ہور ود جاندا. منکر نکیر کس انداز وچ اوندے نے. حدیث دے الفاظ نے یسیران الارض بانیابہما, اپنے دنداں دے نال او زمین پٹ دے آ رہے نے جویں ٹریکٹر دا ہل زمین پٹ دے ایویں او دنداں نال زمین پٹ دے آ رہے نے. وَيَلْجُفَانِ الْأَرْضَ بِشِفَاهِهِمَا, ایڈے ایڈے لمبے بل اونا دے لٹک رہے نے, اونا نال زمین دی پٹی مٹی اڑدی نو برابر تے پدر کر دے آ رہے نے. بڑا ڈراؤنا منظر ہے. نبی پاک فرماندے نے لوگو ذرا خیال تے کرو منکر نکیر دے دنگ کیوں جانے. آپ نے فرمایا انیابہما مثل سیاسل بقر, منکر نکیر دے دند ایویں ایڈے ایڈے وڈے نے جویں بلداں تے گاواں دے وڈے وڈے سنگ ہوندے نے. اور انہاں دی اکھاں کیوں جیاں نے. نبی پاک فرمانے اعینہما مثل قدور النحاس,
انہاں دی اکھاں دے ڈھیلے ایڈے ایڈے موٹے جویں بڑیاں بڑیاں پتل دیاں دیگا ہون. اللہ دے نبی فرماندے نے اسواتہما کراد القاصف، انہاں دی نظر دی کٹ اینی تیز جویں آسمان دی بجلی دی چمک تیز ہوندی ہے. تے او جدوں قبر والے نال آ کے بولن گے، ہم کلام ہون گے، گفتگو کرن گے بڑی ڈرونی آواز نال، بڑے کرخت لہجے نال، بڑے درستی دے نال. نبی پاک فرماندے نے کل برقل خاطف، کل برقل جویں آسمانی بجلی چمک دیے اور جویں آسمانی بجلی کڑک دیے ایویں کڑکدار انہاں دی آواز ہوئے گی. تے آ کے کہن گے اجلس، بہ جا. او قبر والا بہ جائے گا. اللہ اللہ، او قبر والے نو تین سوال کرن گے، پاویں کافر مشرک ہے پاویں مومن مسلمان ہے، تین سوال کرن گے. قبر والے نال مخاطب ہو کے منکر نکیر پوچھن گے، کہن گے او قبر والے دنیا چ زندگی گزار کے آ گئے ہیں، اج ساڈے حوالے ہو گئے ہیں، اسی تیرے نال مخاطب ہاں، ساڈیاں گلاں دا جواب دے، پتہ لگے کہ کی پڑھ کے آئے ہیں، کی سکھ کے آئے ہیں، کی کما کے آئے ہیں، کی سمجھ کے آئے ہیں، کی عمل کر کے آئے ہیں. او سوال کرن گے، کہن گے من ربو کا، من نبیوں کا، ما دینوں کا. دسو قبر والیاں من ربو کا، دنیا چ رب کنوں منیا سی، پروردگار کنوں منیا سی، تیرا خالق مالک رازق کون سی، کدے سامنے چکدا رہے، کدے کولوں بگڑیاں بناندا رہے، داتا غوث اعظم کنوں مندا رہے، اپنا مالک خالق کنوں منیا سی. او قبر والا بے ایمان کافر فاسق فاجر مشرک رب رسول دا باغی بے نماز مسجداں دا مخالف اللہ اللہ دین تے دین والیاں نو مذاق کرن والا او اللہ رسول دا باغی او کافر منافق اگر قبر چ ہوئے گا او کہے گا ہا ہا لا ادری، ہائے میری ہلاکت، مینوں تے پتا ہی کوئی نہیں، میں تے رب دی پہچان ہی نہیں کر سکیا، نمازاں روزے کوئی نہیں رکھے پڑے، میں تے مسجد گیا ہی نہیں، مینوں کوئی پتا نہیں. او پھر پوچھن گے دس من نبیوں کا، تیرا نبی کون، مرشد امام پیر تو کنوں دنیا چ منیا، کدا لڑ محبت دا پھڑیا، او چونکہ دنیا چ نبی دی پہچان ہی نہیں کر سکیا، او دن جرائم کردا رہا، بغاوتاں کردا رہا، او دیاں راتاں تے دن تے چکلیاں چ گزردے رہنے، او تے شراب خانیاں دی زینت بنیا رہا، او تے ڈیرے اندر سین میں اندر کلباں اندر زندگی گزاردا رہا، اینوں تے پتہ ہی کوئی نہیں. او ڈرے گا تے رولا پائے گا، چیخو پکار کرے گا، کہے گا ہا ہا لا ادری، ہائے میری ہلاکت، مینوں تے پتہ ہی کوئی نہیں. فرشتے کہن گے او قبر والے ساڑھے آخری سوال دا جواب دے، کہن گے ما دینوں کا، دنیا چ تیرا دین کیڑا سی، مذہب کی بنایا سی، تیرا مسلک کی سی، کدے تے عمل کردا رہے، کی پڑھدا رہے تے کی سندا رہے. اللہ اللہ، او پھر کہے گا ہا ہا لا ادری، وہ جدو کہے گا مینوں پتہ ہی کوئی نہیں، فرشتیاں نو غصہ چڑھے گا، فرشتے نو غصہ آئے گا، منکر نکیر انج گرج چکن گے، اللہ دا حکم آئے گا تے اللہ کہے گا میرے فرشتے بچے اے ظالم اے باغی کی آندا ہے.
فرشتے کہن گے اللہ جی آندا مینوں پتہ ہی نہیں. اللہ فرمان گے نا نا ایدی گل نو نہ منیا جے, اے بڑا بے ایمان ہے, اے بڑا بڑا سرکش ہے, اے بڑا بڑا کافر ہے, اے بڑا ہی منکر ہے, دنیا چ میریاں بغاوتاں کردا رہا ہے. میں 1.25 لاکھ انبیاء کلے علماء حق قرآن سناندے رہے, جلسے اور وعدہ جمعے خطبے درس ہوندے رہے, اینو پتہ ہی کوئی نہیں. اے تے ظالم اوئے جدو اذان ہوندی اے مذاق کردا, دیکھو اے مولویاں نو بانگاں دی پئی رہندی ہے, تو مسجد جا رہا ہوندا اونوں مذاق کردا, دیکھو مسیتڑ پیا جاندا, اے مسجداں دا مخالف, اے اذان دا مخالف, اے دین دا مخالف. آندا مینوں پتہ نہیں. اللہ بڑے قہر سے غصے نال فرمان گیا میرے فرشتو سن لو, ان قد کذبا, اے جھوٹا بڑا کذاب ہے, ایدے تے ترس نہ کریا جے, ایدی گل نو نہ منیا جے. اللہ جی اگر ایدے تے عذاب کرنے نے, سزاواں دینیاں نے, ترتیب تو دس. پہلا اللہ والو حکم ہوئے گا کہ افرشوہ من النار, البسوہ من النار, وافتحوا له بابا الى النار. اللہ فرمان گے اس بے ایمان جڑا دنیا تے سیجاں تے لیٹدا رہیا, اذان ہوندی پرواہ نہیں کردا, نرم گرم بستر کدے چھڈیا نہیں, عیاش تے بڑا بڑا بدماش تے بدگماش سی, اے شراب دے نشیاں تے لیٹیا رہندا, بالکل ایدے تے ترس نہیں کرنا. ایویں کرو, آواز اللہ نے فرمایا افرشوہ من النار, ایدی قبر دے وچ بستر بھی اگ دے انگیاراں دا بچا دیو, البسوہ من النار, اینو جہنم دا گندک دا پگل دا جل دا سڑ دا اینو لباس پہنا دیو. میرے بھائی ایویں مثال جویں کوئی مومی شاپر پلاسٹک دا اونوں اگ لا کے جلدے نو جسم تے کوئی بندہ لا دے کی کیفیت ہوندی ہے. جہنم دی جل دی بل دی گندک دا لباس اینو پہنا دیو تے وفتحوا لہ بابا الی النار. جہنم وال ایدی قبر دروازہ بھی کھول دیو. اللہ میری توبہ, نبی پاک فرماندے نے لباس بھی اگ دا, بستر بھی اگ دا, تے جہنم وال دروازہ بھی کھل گیا. اینی تپش, اینی اگ, اینی گرمی, اینی گھبراہٹ, او بھجن لگ پیندا, کدے ادھر نسدا کدے ادھر نسدا, چیخو پکار کردا. نبی پاک فرماندے نے جدو نسدا بھجدا رولا پاندا واہ بیلا کردا, فرشتیاں نو غصہ چڑھدا. ایک فرشتہ جڑا او بڑے غصے نال ایک ہتھوڑا پھڑدا, بڑی وڈی گرز پھڑدا. اللہ اللہ, نبی پاک فرماندے نے او جڑا قبر چ کافر منافق تے فرشتہ جڑا اونوں انج دبوچ لیندا, پھڑ کے قابو کر لیندا تے آندا انظر الی مقعدک من النار. اپنا جہنم چ ٹھکانہ دیکھ لے, توجہ یاد میری طرف, اپنا جہنم چ ٹھکانہ دیکھ لے, گلاں بڑیاں دھیان نال سنن والیاں. کیسا منظر ہوئے گا, وقتی طور تے جہنم وال تے اوندا پکا دروازہ کھل گیا تے او دی قبر جہنم دا گڑا ہی بن گیا, تے عارضی طور تے وقتی طور تے جنت والے ایک موری کھل دی ہے. تے فرشتے آندے نے ادھر ویخ, لو اطاعتہ, اگر تو فرما بردار ہوندا تے تیرا او جنت دا چوبارہ تے بالا خانہ مقام ہونا سی.
پر تو ہن نافرمان ہے. نبی پاک فرماندے نے انہوں بڑی حسرت ودے گی, بڑا پریشان ہوئے گا, چیخو پکار کرے گا. تے فرشتہ کی کرے گا؟ ثم یضرب بمطرقۃ من حدید ضربۃ بین اذنیہ فیصیح صیحۃ یسمعها من یلیہ الا الثقلین. فرشتہ انجے کا تھوڑا چکے گا, زور نالو دے سر چ مارے گا, تے دو کناں دے درمیان جدو لگے گا سر ریزا ریزا ہو جائے گا. وہ بڑا چیخ پکار کرے گا, سر دا پھر جڑ جائے گا. فرشتہ پھر تھوڑا مارے گا. اس راہ نو ایویں مل رہی ہے, اے بے نماز کافر مشرک قابو آیا, اے اللہ رسول دا باغی قابو آ گیا, قبر چوں نو سزا مل رہی ہے. اللہ دے نبی فرماندے نے او دی چیخو پکار نو تے گرز ہتھوڑے دے لگن دی آواز نو الا الثقلین, جنہ انساناں تو علاوہ ہر درندہ پرندہ او آواز سندا تے اللہ کولوں توبہ توبہ کردا. آندا درندے پرندے اللہ کو توبہ کردنے, اللہ دے آندرے اللہ جی اسی تیرے کو معافی مانگنے ہاں, جویں اس بے ایمان قبر چ مار پے رہی ہے, اللہ سانو بچا لویں, اللہ سانو محفوظ رکھی. اللہ اللہ میرے بھائی, قبر دا اگر منظر نامہ پڑھ لئیے نا تے دل دماغ دے رونگٹے کھڑے ہو جاندے نے. بندے نو دنیا اونجی بھول جاندی ہے تے آخرت دا فکر لگ جاندا ہے. اج اسی دنیا پیچھے بھجے جا رہے ہاں, اے نشانی اس گل دی ہے کہ آخرت بھلے ہوئے ہیں. اللہ والے نے بڑا پیغام دیتا, فرماندے نے دنیا ہے فانی میرے دوست پیارے جی, ایتھے نہ رہے ساڈے نبی سہارے جی, موت آوازاں تینوں نت بئی مارے جی, قبر ہر دن کر دی کئی بار پکاریاں, بیڑا محمد والا لیندا جے تاریاں, چڑھنا جے ہووے کسے کر لو تیاریاں. بڑی فکر انگیز بات فرماندے نے, قبر اندھیری ڈاڈا ڈر پیا آمدا, عمل نہیں چنگا جھیڑا اوتھے چھڑامدا, قرآن نہیں پڑھیا جیڑا ساتھی بن جامدا, قبر دے وچ ہومن سخت خاریاں, بیڑا محمد والا لیندا جے تاریاں, چڑھنا جے ہووے کسے کر لو تیاریاں. میرے بھائی قبر دی فکر کر, اج نیک توشا جمع کر, او قبر دا منظر اپنے دل دماغ وچ سمو لے تے قبر دی تیاری وچ نیک اعمال جمع کر لے. اپنی اندھیر قبر اندھیر کوٹھڑی دے روشنی دا بندوبست کر لے. اللہ اکبر. نیکی نہیں کیتی جندہ بستر بچھامنا, صدقہ نہیں کیتا جن خرچ بن جامنا, تہجد نہیں پڑی جندہ گیس جگامنا. شب زندہ دار جڑے بندے نے تہجد گزار, تہجد نہیں پڑی جندہ گیس جگامنا,
غفلت دی نیند سو کے راتاں گزاریاں بیڑا محمد والا لیندا جے تاریاں چڑھنا جے ہووے کسے کر لو تیاریاں اللہ اکبر اللہ اکبر توجہ ہووے تے اگے بھی بات عرض کراں قبر اندھیر کوٹھڑی دے حالات موضوع میرے بھائی عرض کر رہے ہیں قبر دی پہلی رات قبر دا حادثہ اور قبر دی دہشت وحشت دا منظر غور کرنا جدوں اس قبر والے کافر منافق بے ایمان نو ہتھوڑے بجن گے اللہ اللہ نبی پاک فرماندے نے اے بڑی چیخو پکار کرے گا تے بڑا واہ ویلا کرے گا تے ایدی پھر سزا بدل جائے گی جویں جیل وچ ایک مجرم قیدی جڑا کوئی اللہ اللہ نافرمانی کرے بغاوت کرے انہوں عام جیل چوں چکی چ لے جاندے نے پھر جیل اندر ایک جیل اوتھے لے جاندے نے مزید سختیاں ود جاندیاں نے اللہ دے نبی فرماندے نے اللہ پھر دی سزا بدلن دا حکم دین گے کی سزا بدلے گی فرشتے تنگ پہ جان گے اے بے ایمان شور کر رہا ہے چیخو پکار کر رہا ہے کیویں باں باں تے رولا پا رہا ہے فرشتے کی کرن گے ثم یزیق علیہ قبرہ حتی تختلف فیہ اضلاعہ فرشتے دی قبر نو ایویں گھٹ دین گے جویں چکی دے دو پارٹ مل کے آٹا پی دیندے نے ایویں قبر نو گھٹے گی نبی پاک فرماندے نے کڑک کڑک کر کے او دی ہڈیاں پسلیاں ٹوٹن گیاں جن انسان تو علاوہ ہر درندہ پرندہ آواز سنے گا تے اللہ تو ڈرے گا تے معافیاں منگے گا اللہ اکبر میرے بھائی قبر دے وچ بڑیاں سزاواں قبر چ بڑیاں سختیاں منکر نکیر فرشتے اس تھی پیچھے آمن ہاتھ وچ گرزاں نیلیاں اکھیاں کڑکا مار ڈراون بے نماز تے فاسق تائیں جدوں سوال کریں دے او آکھے کچھ خبر نہیں مینوں گرزاں پکڑ مریں دے اللہ میری توبہ ذرا غور کرنا نبی پاک فرماندے نے جڑی گرز ہتھوڑے نال فرشتے قبر والے کافر منافق نو مارن گے او دا سر کچلن گے او گرز تے ہتھوڑا اللہ اللہ ایڈا وزنی تے بھاری ہے نبی پاک فرماندے نے ساری دنیا دے انسان مل کے اونوں ہلا بھی نہیں سکن گے وڈی گرز نہ ہلے جے کر سارا جگ ہلاوے لذت دنیا پیچھے دیکھو کتنی سختی پاوے اللہ میری توبہ قبر شکنجے وانگ مروڑے کردہ حال دہائی ہڈیاں پرزے ہومن وا چلے نکائی
اے قبر والا کافر منافق جڑا قابو آ گیا، سزاواں مل رہیاں نے، اے جدو قبر گھٹ دیے پسلیاں ٹوٹ دیاں نے، اللہ حکم دیندے نے پھر درست ہو جاندا، پھر قبر گھٹ دیے پسلیاں ٹوٹ دیاں نے، اے سزاواں اینو مل رہیاں نے، تے اللہ کچھ وقت گزرن تو بعد پھر ایدی سزا بدل دین گے۔ اللہ صحیح تبرانی اور مسند احمد اندر موجود ہے۔ ابی سعید خدری رضی اللہ عنہ فرماندے نے، نبی پاک نے فرمایا یسلط علی الکافر فی قبرہ تسعۃ و تسعون تنینا تنحشہ و تلدغہ حتی تقوم الساعہ۔ نبی پاک فرماندے نے قبر چ کافر منافق بے ایمان شراب خور زانی سود خور اگر قابو آ گیا تے او دے تے ہور سزاواں دے نال اے بھی سزا مسلط ہوئے گی۔ اللہ دے نبی فرماندے نے اس قبر والے تے تنین 99 تنین سپاں دے مجموعے ٹھومے تے سپ اللہ او دے تے اللہ مسلط کر دین گے۔ تنحشہ و تلدغہ، قبر چ قابو آیا ادھروں ہتھوڑے بھی پے رہے نے، قبر گھٹ کے پسلیاں بھی توڑ رہی ہے، فرشتے گھرزاں بھی مار رہے نے، ہن اے سزا بھی مل رہی ہے، بچھو تے سپ بھی ڈنگ مار رہے نے۔ اللہ دے نبی فرماندے نے حتی تقوم الساعہ، جڑا قبر چ قابو آ گیا قیامت تک اونوں اے بچھو تے سپ ڈنگ دے رہن گے، او دا رنگ کدے نیلا کدے پیلا، انج تڑپے گا اچھلے گا چیخو پکار کرے گا۔ مزید اللہ دے نبی فرماندے نے لو ان تنینا، لوگوں ذرا غور کرو، لو ان تنینا منہا نفخت فی الارض ما انبتت خضرا، اگر قبر دے سپاں دے بچھواں دے وچوں ایک سپ یا بچھو قبر دے سوراخ چوں منہ کڈ کے ایک واری دنیا تے چھنکار دے وے پھونک دے وے، اللہ دے نبی فرماندے نے اینا زہر دنیا تے پھیل جائے کہ قیامت تک زمین تے سبزائی نہ اگے۔ قابل غور بات ہے میرے بھائی، ایک بندہ ستا پہ ہے، کوئی بندہ حقیقت نہیں مذاق نال کسے نو کہہ دے وے ستے پہ بندے نو او میاں اٹھ جلدی اٹھ جا تیرے بستر تے ڈیمو آ گیا، حالانکہ پتا کہ ڈیمو لڑ جائے گا تے بندہ مرے گا نہیں، لیکن دنیا دے ڈیمو دا اینا ڈر ستا پہ بندہ چھال مار کے جلدی بستر تو اٹھ جائے گا۔ آخر کیڑی نیند پہ گئی ہے بھائیوں، آخر کیڑیاں سستیاں چ قابو آ گیا کہ ایڈے ایڈے دہشت ناک عذاب بچھو تے سپ دا کٹنا، گرزاں دا وجنا تے قبر دا گھٹ کے پسلیاں توڑنا، اینیاں باتاں نبی پاک دی فرمائیاں سن کے پھر لگدا ساڈا ایمان ہی کمزور ہے، یقین ہی کمزور ہے، آخرت دی یاد فکر ہی کوئی نہیں سانو تے نعوذ باللہ اگر فکر نہیں تے پھر سانو عقیدے ایمان وچ شک ہے، اج سانو فکر کرنا چاہیے۔ نبی پاک نے فرمایا لوگوں سن لو، انج صحابہ دی مجلس لگی ہوئی ہے، آفتاب نبوت بھی تشریف فرما رہے، بات سمجھ آ رہی بھائی؟ نبی پاک تشریف فرما رہے کہ بڑے غم زدہ چہرہ پریشان، اللہ اچانک نبی پاک نے نا چکیا ہوا اپنا چہرہ انج اٹھایا، صحابہ دیکھ کے پریشان ہو گئے کہ نبی پاک دے چہرے تے ان غم دے آثار، اکھاں سرخ، آپ علیہ الصلوۃ والسلام صحابہ نو دیکھ رہے ہیں، صحابہ نبی پاک دے چہرے نو دیکھ رہے ہیں۔ اللہ اکبر، نبی پاک نے فرمایا میرے صحابہ اتدرون
انزلت ہازہل آیات، اے ہن جڑی میرے تے اللہ نے قرآن دی ایت نازل کیتی ہے، بھلا جان دیو کی معاملہ ہے؟ صحابی آندے نے اللہ دے محبوب سانو کی پتہ ہے؟ اللہ نو پتہ ہے یا رب نے تانوں دسیا ہے؟ نبی پاک نے فرمایا آ قرآن دی ایت اللہ نے نازل کیتی ہے، اللہ فرمایا تلک المعیشۃ الضنک، آج بھی ایت دا مفہوم ہے، پہلا تسی دے بارے جان دے ہو، ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامت اعمی۔ صحابہ اندر اللہ دے محبوب سانو تے کوئی پتہ نہیں، نبی پاک فرماندے نے اتدرون مل معیشۃ الضنک، اے جڑا اللہ نے کیا میں روزگار تنگ کر دیاں گا یا عذاب دیاں گا، ایڈا کی معنی مفہوم ہے؟ صحابہ خاموش ہو گئے۔ غور کرنا میرے بھائی، اللہ دے نبی نے اپنے رب دے نام دی ذات دی قسم چک کے یہ بات بیان فرمائی۔ میرا تہاڈا عقیدہ اللہ دے نبی بغیر قسم تو بھی گل کرن تے گل سچی ہے، حقیقت تے مبنی ہے، پر اللہ دے نبی نے اپنی صدق و تسلیم سے دھلی ہوئی زبان نبوت نے فرمایا والذی نفسی بیدہ، لوگوں سن لو مینوں قسم ہے اس ذات دی جدے ہاتھ چ میری جان ہے۔ صحابہ نے کان چکے متفکر ہوئے کہ اللہ دے نبی کوئی وڈی گل کرن لگے نے، انج نظراں دی ٹک ٹکی لگ گئی۔ اللہ دے نبی فرماندے نے والذی نفسی بیدی، اللہ دی قسم چک کے کہنا اس ایت مراد عذاب الکافر فی قبر ہی حق، کہ قبر وچ کافر تے عذاب ضرور ہوئے گا، انہوں عذاب ضرور مسلط ہوئے گا، ضرور سزاواں ملن گیاں۔ نال ہی مزید نبی پاک نے وضاحت فرمائی، فرمایا میرے صحابہ اتدرون متنین، جان دیو تنین کی ہوندا؟ پیچھے حدیث دے ہوئے میں الفاظ عرض کیتے نے، نبی پاک نے فرمایا سینا یسلط علی الکافر فی قبرہ تسعۃ و تسعون تنینا، کہ 99 تنین سپاں دے مجموعے ایک قبر چ کافر فاسق بے نماز تے مسلط ہون گے۔ آؤ ذرا تھوڑا جا حساب کریے کہ سزا کنج دی مل رہی۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اللہ قبر دی اندر کوٹھڑی اور قبر دی سزا دے تصور تو بھی محفوظ فرمان، اللہ قبر حشر دی تلخیاں ذلتاں تو محفوظ فرمان۔ جن بھی دوست بھائی بزرگ ماما بہنا، اللہ تیرے بندے تیری بندیاں مسجد جمعہ پڑھنا آئے نے، جتھے جتھے بھی عبادت کوئی کر رہے اللہ سب نو محفوظ فرمان۔ میرے بھائی نبی پاک نے فرمایا متنین، تنین کی ہوندا؟ صحابہ خاموش ہو گئے۔ اللہ دے نبی فرماندے نے سبعون حیاتن لکل حیات سبع رؤوس، بندے دی حیرانگی دی حد ہو جاندی ہے، بندہ ششدر رہ جاندا ہے، بلکہ میں کہنا ایک گلاں سن کے بندے دی عقل سمجھی جواب دے دیندی ہے۔ نبی پاک نے فرمایا 70 سپ ہومن، 70 سپ ہومن سبعون حیاتن، حدیث دے الفاظ میں سبعون حیاتن 70 سپ ہومن لکل حیات سبع رؤوس، ایک ایک سپ دے 7 ڈنگ ہومن۔ اللہ اکبر، ایک سپ دے 7 ڈنگ، 70 سپ، 7 نو 70 نال جمع کرو تے 490 تے 490 نو 99 نال ضرب دیو
تے 48,510 ڈنگ بنتے نے کہ جڑے ایک لمحے دے اندر سپ تے بچھو قبر والے منافق کافر نو ایک واری یک بارگی جڑا ڈنگ مارن گے او 48,510 ڈنگ ہون گے تے انجی بچھو تے سپ حتی تقوم الساعہ منافق کافر نو قیامت تک ڈنگ دے ڈس دے ہی رہن گے جی میں آکھے جدوں وچ قبر جائیں گا اوتے پوچھن گے نماز پھر پچھوتائیں گا اوتے روویں کر لاویں نالے ملے تالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں دالے آکھے درد تینوں بڑے ہومن گے منکر نکیر جدوں گرزاں نال کومن گے اونا کیریاں نے اکھی نالے شکلاں کالیاں بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں میرے بھائی بات نو مکان والے پاسے آئیے قبر دا موضوع تے 10 گھنٹے بھی چلدا رہے حدیث دی عبارتاں تے واقعات دا مباد ختم نہ ہوئے جویں کافر نو منافق فاسق نو قبر چ سزا ملدی ہے برے بندے کافر منافق دی قبر دی زندگی ہے ایویں نیک مومن صالح بندے دی بھی قبر دی زندگی ہے ہنے تسی سنیا نا کہ منکر نکیر بڑے بڑے وڈے دنداں نال زمین پٹدے آ رہے ہون گے ڈراؤنیاں شکلاں تے بڑے بھونچال خطرناک منظر تے مراحل اللہ اکبر قبر چ اگر مومن ہوئے گا نا مومن مواحد نمازی توحید والا اذان مل جائے تے دیوانے طرح مسجد رو بھجن والا اے رب دا دیوانہ اللہ اللہ او دیوانہ رب دا اذان ہوئی نا ایک بڑھا بندہ حاجی صاحب گھروں نکلے بارش پئی ہے گلیاں چکڑ تواڈے پنڈ وچ تے بہت ہی چکڑ ہو جاتا ہوگا کیونکہ گلیاں کچیاں نے اللہ اکبر گلیاں چکڑ حاجی صاحب نے وضو کیتا گھروں نکل لگے تے آجن اما جی آندی ہے حاجی صاحب بارش پئی ہے نماز کاری پڑھ لو تے حاجی صاحب آندے نے نہیں ہو سکتا ہے اے نماز زندگی دی آخری نماز ہووے میں رب دی ملاقات کرنے چلیا دیدار واسطے چلیا میں مسجد جاواں گا حاجی صاحب کرو نکلے رستے چکڑ پیر تلکیا ڈگ پے گوڈے تے چوٹ آ گئی خون نکل دے کپڑا صاف کیتا خون دے کے حاجی صاحب حوصلہ نہیں ہارے مسجد چلے گئے خون صاف کیتا کپڑا دھو لیا تے وضو کیتا ہے یا باوضو ہو کے اللہ دی عدالت کھڑے ہو گئے نماز پڑھ دینے روندے نے معافیاں مانگ دینے نماز صبح دی با جماعت پڑھیے 27 نمازاں گناہ افضل ثواب میرا ایمان اے حاجی صاحب کل قیامت نو میدان حشر جدو آن گے حدیث الفاظ نے اللہ دے رستے جنوں زخم لگ جائے او پاویں چھوٹا ہے یا بڑا ہے زخم میدان حشر چ اللہ دی عدالت زخم ہرا ہو جائے گا او تو خون چلے گا جویں غازیاں دے او حاجی صاحب میدان حشر چ اللہ دی عدالت اے اللہ دے رستے رب دی محبت پیار وچ خون وگیا زخم لگے ہیں اے زخم ہرا تازہ ہو گیا حاجی صاحب کھڑے نے اے بعید نہیں اللہ فرمان قیامت نو اے میرے بندے
تے زخم تینوں میری محبت لگیا سی، تو تے میرے پیار چ زخمی ہو گیا سیں، تو تے میری محبت چوٹاں کھاندا پھرے ہیں، تیرا کادا حساب ہے؟ جا جنت کھلی ہے، بغیر حساب ہی چلا جا۔ اے او جا کوئی نیک بندہ مومن تکڑی ہاتھ وچ اللہ اکبر دی ندا بلند ہوئی، تکڑی سڑ دیتی، قلم پینسل رکھ دیتی، گاہ کہندے نو یار سودا تے دے، آدا نا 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 ہن کاروبار کراں گا حرام ہوئے گا، ہن رب دا بلاوا آ گیا، میں کام دنیا دا نہیں کرنا، تے برکت بھی تے پھر اونی ہوندی ہے نا۔ نبی پاک نے فرمایا نماز دی پابندی کرنے والا زور دی نماز جماعت نہ پڑھ کے آ کے اثر تک تکڑی تولے کاروبار کرے، گدنا کپڑا ماپے، قلم چلائے، کاروبار اپنا کرے گا، اے دا روزی کمانا تے کاروبار کرنا بھی اللہ نماز دی برکت نال عبادت بنا دے۔ انہیں مومن قبر چاہے نا، منکر نکیر ڈراندے آ رہے ہیں، توڑا اڑ دیا، مٹی پٹ دی آ رہے، اگو حوصلے نال بہ جائے گا تو کی کہے گا؟ کہے گا مینوں پتہ ہے میں منکر نکیر ہوں، تسی مینوں اے جاننا، میں اے سارے منظر میں دنیا چ پڑھے سن، او میں رب تو دنیا چ ڈردا رہا، مینوں نہ ڈراؤ، میں نہیں ڈرنا۔ حساس بشاس مومن خوشحال چہرے تے خوشی تے اطمینان، آپ آکھے گا دسو کی پوچھ دے؟ او کم کہن گے من ربو کا، دنیا چ تیرا رب کون سی؟ اے جلدی نہ کہے گا رب اللہ، میرا رب اللہ ہے، میں اپنے پروردگار نو پہچان کے آیا، کیونکہ میرا عقیدہ سی الحمدللہ رب العالمین۔ رب الہ کون؟ جا جہانا نو پالن والا۔ اتنے لوگ کئی رہتے ہیں فلانا مولوی کام بھی کوئی نہیں کرتا، کھانا کتوں ہے؟ فلانا بندہ حاجی صاحب کام کم کوئی نہیں کرتا، کھانا کتوں ہے؟ اب پروردگار پالن ہار کون ہے؟ اللہ۔ ہو سکتا ہے او بندے دا عقیدہ ہوے، او بندہ رب تو منگدا ہوے، او صحابی طرح کئی بندے یہو جہ بھی نے نا۔ ایک بزرگ نے گل سنائی، او قبر چ بندے جنہ دی میں گل کر رہا نا، نیک بندہ نیک، بی بی بندہ نیک، گھر والا بھی نیک، گھر والی بھی نیک۔ تو جی اج سارے ملک چ بحران پے نے نا، بے روزگاری، بجلی کوئی نہیں، گیس کوئی نہیں، ہڑتال ہی ہڑتال، بحران ہی بحران۔ اللہ ان ایجنٹاں تے کرپشن کرن والے کمیشن زداں نو برباد کر دے، نیک صفت حکمران اللہ سانو نصیب فرما دے۔ اللہ اکبر۔ گھر والے نے کیا اللہ والیا گھر سے تو کچھ چیز کھان پین کوئی نہیں، بچے نکل کے رات پہ گی رو رہے ہیں، تے بی بی نے ایویں دیگچی ہانڈی چولہے تے رکھ دیتی ہے، ہلا رہی ہے، بچے بلک رہے نے، رو رہے ہیں، تے بچے ماں دے پیراں نو چمٹدے روندے بھوکے ہی سو گئے، تے اے بچیاں نو لالچ لا رہی ہے، عقیدہ کن گھر والا گھروں نکل گئے، آلے کمائی کوئی نہیں کیتی، کسے کارخانے فیکٹری چ نہیں گیا، چکی تو آٹا بھی کوئی نہیں لے کے آیا، گھروں باہر نکلے جنگل چ جا کے چوری چک دیتی ہے، آندا اللہ اگر تم خدا چ کیڑیاں مکوڑیاں نو دے سکنا تے میں تو تیرا ادنا جہا بندہ واں، اللہ سی تے بڑھیاں معصوم بچے بھوکے بلک دے ہی سو گئے نے، ہاں مار دین تے پچھوں بیوی بھج کے گھروں باہر نکل دیے، آدھی حاجی صاحب گھر واپس آ جاؤ، اللہ نے برکتاں کر دیتیاں نے، روٹیاں بھی اللہ والوں غیب چوں آ گئیاں نے، تے جڑی میں بھان خالی ہانڈی رکھی ہے او دے وچ سالن پیا پکدا، اور دسو میرا اللہ ایویں کر سکدا ہے کہ نہیں؟ اسی تے بڑے موقعوں تے آزمایا ہے، وقت نہیں ورنہ میں
20 مسالہ بیان کرا تو خیر وقت نہیں، جمعے کا وقت محدود ہوتا ہے. نیک بندہ قبر چ آیا، منکر نکیر والے ڈراندے نے، دھمکاندے نے، گرجدار آواز نال کہندے نے من ربو کا. مومن ہس کے آندا رب اللہ، میرا رب اللہ. وہ نے 10 من نبیوں کا، مرشد کون سی، پیر کون سی؟ تو اعظم مرشد کنو نبی پیشوا مقتدا کنو منیا؟ وہ بھی چونکہ محبت ہی نبی پاک نال سن، نبی پاک دی. کیونکہ اج دیکھ لو ساڈا مسئلہ کہ ہر بچہ بڑا یہی کہے گا اے نبی پاک دی سنت ہے، آ نبی پاک دا حکم ہے. ساڈے نبی اینڈ کردے سن، ساڈے نبی آ حکم کردے سن. نبی پاک دا محب تابعدار ہے. نماز دی پابندی، حلال حرام دا خیال، جائز ناجائز دا خیال، سنت چہرے تے داڑھی تے نماز دی پابندی کردا ہے، قرآن پڑھدا ہے، ذکر اذکار کردا ہے، استغفار کردا ہے. نبی نال بڑی محبت پہچان پوری ہے. واندے من نبیوں کا، یہ جلدی نال جواب دیندا نبی محمد صلی اللہ علیہ وسلم. اور تیسرا سوال کرتے ہیں ان 10 ماہ دینوں کا، دنیا تیرا مذہب کی سی، کنو مندا رہے ہیں؟ اے نہیں پوچھنا کہڑی فقہ مندا رہے ہیں، کدے لڑ لگیا سے، کہڑی کتاب پڑھی سی، نا وہ پوچھن کے ماہ دینوں کا. تے دا جواب کی اللہ دا قرآن کے اندر ان الدین عند اللہ الاسلام. تے مومن قبر چ کہے گا فرشتے ہو تسی کیوں مینوں ڈراندے ہو، تسی مینوں بھلا نہیں سکدے، ڈرا نہیں سکدے، کیونکہ اے سوالاں دے جواب تے میں ذہن نشین کر کے آیا، میرے دل دماغ تے منقش ہوئے نے. میں قرآن دنیا چ پڑھدا ہوندا سا، اللہ دے قرآن چ لکھیا سی ان الدین عند اللہ الاسلام. میں نے پتا ہے میرا دین کی ہے. او جدو کہنے گے ماں دینوں کا، ایک جلدی نال جواب دے گا دین الاسلام. کیوں؟ اے مومن قبر چ بھی کہے گا فرشتے ہو میں تے دنیا نماز دی پابندی کردا، اور قبر دے سوالاں دے جواب بھی اونوں آن گے جڑا توحید والا ہوئے گا، مومن ہوئے گا، نماز دا پابند ہوئے گا، ماپیاں دا فرما بردار ہوئے گا، استاداں دی عزت کرنے والا ہوئے گا، سود تو بچن والا ہوئے گا، اور اللہ رسول دا فرما بردار تے محب ہوئے گا، قرآن پڑھن والا، حدیث پڑھن والا، علماء دی استاداں دی عزت کرنے والا، مسجد نال پیار کرنے والا، تے 5 ویلے اذان نو محبت ادب نال سنن والا، او دا جواب دین والا، پھر او دو بعد نبی دی ذات درود پڑھدا ہے، اللہم رب ہادی دعا پڑھدا ہے، تے آوی دعا پڑھدا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. جنوں یہ دعا یاد ہے انہوں سمجھو قبر دے سوالاں دے جواب یاد نے. جو جواب دے لے نا فرشتے ہن چپ کر گئے، کلمہ رک گئی. آدھے اللہ جی، اللہ دیکھ رہے ہیں باوجود جانن دے حجت قائم کرنے واسطے. فرشتے نے اللہ جی آ تک تیرا ہی لگتا ہے، تے اتو آواز آئے گی غیب تو اللہ فرمان کے میرے فرشتوں سن لو، سادہ کا عبدی کافر دی باری ہے، فرمایا ان قد کذبا، اللہ نے اوپری گل کیتی ہے دبا کرتے ہو. مومن دی باری آئی، اللہ نے سادہ کا عبدی، اے میرا بندہ جے میرا، جنہوں کو افسر سفارش کرتا ہے نا کہ دفتر جاوے کچہری عدالت جاوے فون ہوتا ہے سفارش ہوتی رکا یہ ذرا ساڈا ذاتی بندہ پرسنل ذرا دا خیال کرنا. اللہ نے سادہ کا عبدی، اے میرے فرشتوں اے میرا بندہ، میرا بھی مہمان ہے، تہاڈا بھی مہمان ہے. اللہ جی جڑا تیرا مہمان ہے اندر سلوک ہی کریے،
آواز آئے گی، حکم ہوئے گا افرشوہ من الجنہ البسوہ من الجنہ وافتحوا لہ بابا الی الجنہ، اینو جنت دا ریشمی لباس پہنا دیو تے جنت دے غالیچے قالین اے دے تھلے قبر چ بچھا دیو تے جنت وال دروازہ بھی کھول دیو تاکہ ٹھنڈیاں ہواواں تے خوشبواں آمن۔ اللہ اکبر۔ آخری بات عرض کر رہے ہیں، مومن بندہ اللہ دے نبی فرماتے نے کافر ہوے پاویں منافق ہوے پاویں مومن ہوے، جدو قبر چ حساب و کتاب دا ویلا ہوئے گا نا، پاویں صبح دفن کرو، رات دے 11 بجے کرو، دن دے 10 بجے کرو، 4 بجے کرو، قبر چ جدو سوال و جواب ہون گے نا، ادو ٹائم اثر تو بعد دا ہی قبر چ وکھایا جائے گا، ایویں جویں نماز اثر دی لیٹ ہو رہی ہے تے سورج ڈوب رہا۔ مومن بندہ سوالاں دے جواب دیتے نا، ہن فرشتے گلاں لائی کھلوتے ہیں، قد مسلت لہ الشمس، اثر دی نماز کدے لیٹ ہو جاتے مومن گھبراندا ہے، پریشان ہوتا ہے، تو نبی پاک نے فرمایا منافق دی نشانی ہے اثر دی نماز لیٹ کر کے پڑھتا ہے، اکثر عادت ہے، تے ویلے دی نماز تے کویلے دیاں کیوں مولانا اسلم ظہیر صاحب، ویلے دی نماز تے کویلے دیاں ٹکنا، نماز ہوئی جڑی ویلے دی۔ اللہ اکبر اللہ اکبر۔ قد مسلت لہ الشمس وقد دنت للغروب، فرشتے گلا لائی کھلوتے نے تے مومن بندے دی نظر انج پئی ویکھیا اللہ نے اپنی قدرت نال سورج قبر چ وکھا دتا ہے، ایویں جویں اثر دی نماز لیٹ ہو رہی ہے سورج ڈوب رہا ہے تے مومن بندہ آندا دعونی دعونی چھڈو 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 چھڈو، ایویں مینوں گلا لائی کھلوتے ہو، میں تے دنیا چ نمازاں دا دھیان کردا رہا، حفاظت کردا رہا، نمازاں دا محافظ ہاں، ویکھو تسی گلاں لا کے میری اثر دی نماز لیٹ کر دتی ہے، انج انہاں کولوں چھڑا کے ہاتھ پلا تے بھجے گا، جلدی جلدی اگاں ہو کے کہے گا اللہ اکبر، انج جویں بندہ نماز نیتدا ہے، نماز نیتن لگے گا، فرشتے بھج کے پھڑ لین گے، آکھن گے اللہ والے اے دار العمل نہیں، اے تے دار النجات تے جنت دا قبر جنت دا مقام ہے، سانو پتہ لگ گیا تو دنیا تے بڑیاں محنتاں کیتیاں نے، تو دنیا تے بڑے دین دے کام کیتے نے، نمازاں دی پابندی کیتی، تو اشراق بھی پڑھی، ضحا بھی پڑھی، تہجد بھی پڑھی، ثابت ہو گیا تو پکا نمازی اللہ والا بندہ نیک بندہ ہے، تے فرشتے کی کرن گے اے میرے وال ویکھنا، انج او دی قبر وچ لباس وچ بستر جنت دے غلیچے دا لباس بھی جنت دا ریشمی ہے تے فرشتے انہوں پیار نال سینے لان گے، محبتاں کرن گے، پیار کرن گے، مومن بندہ اللہ اللہ قبر چ ویکھے گا، سجے کھبے ادھر ویکھے گا قبر حد نگاہ تک فراغ، ادھر دیکھے گا قبر کھلی، پیچھے اتے اگے پیچھے نظر مارے گا، بڑا لمبا چوڑا اللہ نے انہوں قبر رقبہ دے دیتا ہے، او دی وراثت ہے، عزتاں ہی عزتاں نے، جدھر ویندا او دے واسطے میدان ہی کھلے ہوئے نے، اللہ دے نبی فرماندے نے صابون زیران 70 گز ہاتھ او دی قبر کھل جائے گی، تے ایک حدیث وچ آندا ہے جتھوں تک او دی نظر جائے گی اوتھوں تک ہی قبر کھل جائے گی، تے پھر ایک اور بھی منظر دکھائی دے گا، اللہ کے نبی فرماتے ہیں او دی قبر ثم یفسح لہ فی قبرہ، قبر کھلے گی نا، کھلے گی، جدو بڑا گھر ہوے، بڑا ویڑا ہوے، بڑا ڈیرا ہوے، آندا میرا ڈیرا ویکھ، تیرا تے 10 بندیاں نے، میرا 2 کنالاں دا، ایویں نا بندہ خوش ہوندا ہے، مومن خوش ہوے گا، تے اچانک اللہ دے نبی فرماندے نے وَيُنَوَّرُ لَهُ، آنے کملاں دا فائدہ نماز پڑھن دا، ذکر کرن دا، صدقہ کرن دا، زکات دین دا، حج کرن دا، عمرہ کرن دا، تہجد پڑھن دا، ویکھو فائدہ ہو رہا، نیک اعمال دا فائدہ، اللہ دے نبی فرماندے نے وَيُنَوَّرُ لَهُ، دی قبر چ روشنی ہو گئی، اینی روشنی بلب گیس جنی نہیں، اللہ اللہ، کل قمر لیلۃ البدر،
او دی قبر ایویں منور ہوئے گی جویں 14ویں رات دا چن منور ہوندا تے فرشتے نا پیار نال کہن گے اے اللہ والے اور یوسف مدینہ اسلم و اپنا کاریاں نوازیاں حاجیاں اور نیک بی بی نیک بندے تو دنیا چ بڑیاں محنتاں کیتیاں تو لمبے قیام کردا گوڈے تھک جاندے لک تھک جاندا کدے ادھر نیواں ہوندا کدے ادھر نیواں ہوندا لیکن باوجود تھکاوٹاں دے تو لمبے سفر تو آندا تھکاوٹ نہ چکنا چور ہوندا دل آندا من آندا شیطان گڑگڑاندا سویرے پڑھ لیں تے ایمان غالب آندا نہیں ہو سکدا رات نو ستا پیا اٹھنا نصیب ہوے کہ نہ ہوے نماز پڑھ کے سونا چاہیے اللہ اکبر فرشتے کہن گے اللہ والے تو بڑا تھک کے آیا تھکاوٹ نال چکنا چور ہوئے میرے وال دیکھنا انج ایک جنت دا جھولا ہوئے گا جویں ماں بچے نو جھولے تے جھلاندی ہے جنت دا جھولا ہوئے گا تے اس ریشمی جھولے چ اونوں لپیٹ لین گے تے فرشتے دو فرشتے پھڑ کے جھولا جھلان گے انج جھولا جھلا رہے نے تے جویں ماں بچے نو تھپکیاں دیندی ہے ایک فرشتہ کہے گا نم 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 کنومت العروس اور نے کہا اللہ والیا سو جا اج ایویں سو جا جویں پہلی رات دی دلہن سوندی ہے اونوں اوندا خامد ہی جگاندا تے تینوں تیرا رب آپ ہی جگا لوے گا اللہ پاک قبر دے حالات نو پڑھ کے سمجھ کے مد نظر رکھ کے عمل کرن دی قبر موت آخرت دی تیاری کرن دی توفیق بخشے بھائیاں دا آنا میری حاضری اللہ قبول فرمائے مولانا رانا اسلم ظہیر صاحب دا اہتمام پروگرام تگودو اور سارے محترم قاری فیاض صاحب حاجی صاحب سارے بزرگاں ساتھیوں دی محنت اللہ قبول فرمائے اور پوری زندگی اللہ نماز کی پابندی والی ذکر اذکار والی قرآن پڑھن والی اور استغفار والی نصیب فرمائے اللہ اپنی رحمت نال شرک و بدعات تو بچا کے تے توحید و سنت دا عقیدہ نصیب فرما کے زندگی گزارن دی توفیق بخشے وآخر دعوانا ان الحمدللہ